انصار معاذ کون معاذ نبی دا پروانہ معاذ یمن دی طرف مبلغ بن کے جا رہے نے آقا فرماندے نے معاذ اے گناہ بھی نہیں کرنا اے دے تو بھی بچنا ہے اے کم بھی نہیں کرنا چل دیاں آقا فرماندے نے معاذ تینوں میں ساریاں نیکیاں دی جڑ نہ دسا او کی آندے ہو 100 ہاتھ رسا سرے تے گنڈ مال تینوں ساریاں نیکیاں دی جڑ دسنا ساریاں نیکیاں دی ایکو گل دسنا بلا یا رسول اللہ سونے ضرور ارشاد فرماؤ میرے آقا فرماتے نے توجہ کرے جے کالا کفا علیکا اے او زبان ہے جی وجہ تو پنڈا در لڑائیاں پہ گئیاں اے زبان ہے جی وجہ تو پنڈا در فساد ہو گئے اے او زبان ہے جی وجہ تو پرا نہیں بول دا اے او زبان ہے جی وجہ تو باپ سکے پتر نہ نہیں بول دا اے او زبان ہے جی وجہ تو پتر سکے باپ نہ نہیں بول دا آقا فرماندے نے کالا کفا علیکا وہذا شار الى لسانی آقا فرماندے نے ماذ زبان دا خیال کرنا زبان نال کسے نو دکھ نہ دینا زبان نال کسے نو تکلیف نہ دینا زبان نال کسے نو تنگ نہ کرنا ماذ رضا کر دینے سونیا وَإِنَّا لَمُوَاخَذُونَ بِمَا نَتَكَلَّمُ بِهِ سونیا نکا جا ٹکڑا ہے یہ دی وجہ تو اسی کیویں سزا دیتے جاواں دے کھولی ذرا کناں دیاں کھڑکیاں میری سرکار الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد تیرے نال نے ہر ویلے دونوں کر خدا تیری نوٹ پہ کر دین ایک ایک ادا بندیا سوچ سمجھ کے ڈیری لکھا جیڑی قیامت نو رب نے تینوں دینی دکھا ایویں مفت وچ نہ عاشق نبی دا صدا پہلا صورت تے سیرت نبی دی بنا ماشاءاللہ میرے تو قبل برادر اکبر خطیب پاکستان حضرت مولانا قاری محمد ہارون یاسر بغوی صاحب خطاب فرما رہے سن حضرت مولانا ابو بکر معاویہ صاحب دے آن تک میں حکم ہویا ہے کہ تسی چند باتاں سنا دیو رب کائنات دے ساڑھے تے بے شمار انعام نے اللہ دیاں ساڑھے تے بے شمار نعمتاں نے اے ہاتھ اللہ دی بڑی وڈی نعمت نے ہتھاں دی قدر و قیمت دا انہوں بتائے جی دے دو ہاتھ کوئی نہیں اسی طرح آنکھ اللہ دی بڑی وڈی نعمت ہے آنکھ دی قدر ایدنہ ایک کو کاٹ کرو ذرا سمجھ آئے آنکھ دی قدر و قیمت دا اس بندے نویں بتائے جنیاں اکھا تے ہیں لیکن بنائی کوئی نہیں اسی طرح زبان اللہ دی بہت بڑی نعمت ہے زبان عقل اور دماغ دی ترجمان ہے زبان نال اسی قرآن پڑھنے ہاں زبان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھنے ہاں اور اے زبان اگر بندہ ایدہ صحیح استعمال کرے ایدی وجہ تو بڑے اچھے نتائج نکل دینے اگر بندہ زبان دا غلط استعمال کرے اسا ویکھے ہے اس زبان دی وجہ تو کران دے کر اجڑ گئے زبان
غلط استعمال کرن دی وجہ تو پنڈا اندر بربادی، زبان دی وجہ تو گھراں اندر فساد، زبان دی وجہ تو محلے اندر لڑائیاں، حتیٰ کہ زبان دی وجہ تو مسجدہ میں فتنے۔ دعا کر اللہ سانو اس نعمت دی قدر کرنے والا بنا دے۔ میں اسے حوالے نال ایک دو گزارشات عرض کر کے اپنی بات مکا دیا گا، بڑی محبت نال سماعت فرمائیے ذرا۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ چرجہ کر دینے محبوب، من نجات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا نجات کس بات اندر ہے، کامیابی کس بات اندر ہے؟ سن سمندر والے میری سرکار نے فرمایا، والضحا دے چہرے والے نبی نے فرمایا، واللیل دی کالی زلفاں والے نبی نے فرمایا، علم نشرہ دے سینے والے نبی نے فرمایا، والعصر دے زمانے والے نبی نے فرمایا، میری سرکار نے فرمایا، قال املک علیک لسانکا، قال امسک علیک لسانکا، دومی الفاظ مل دینے، آقا فرمان دینے پروانے ہاں اپنی زبان نو اپنے قابو چ رکھیا کر، اپنی زبان نال غلط بیانیاں نہ کریا کر، اپنی زبان نال جھوٹ نہ بولیا کر، اپنی زبان نال گالیاں نہ کڈیا کر، اپنی زبان نال کسے نو مندا نہ بولیا کر، اپنی زبان نال کسے مسلمان ویر دا گلا نہ کریا کر۔ سمندر والے پروانے میرے نبی نے اسے صحابی نو ارشاد فرمایا، سبق منو بیا ملدا ہے، سبق تینوں بیا ملدا ہے، قال املک علیک لسانکا، اپنی زبان نو اپنے کنٹرول چ رکھیا کر، اپنی زبان نو اپنے وس وچ رکھیا کر۔ تے نمبر 2 آقا فرماندے نے، والیساک بیتکا، بہتا زندگی دا وقت اپنے گھر وچ رہ کے گزاریا کر، ایویں ادھر ادھر نہ جایا کر، ایویں آوارگی نہ کریا کر، اوے نوجوانا ایویں فضول کروں باہر نہ نکلیا کر۔ والیساک بیتکا، کدیو چونک مل کے کدیو چرستہ مل کے ایویں کھڑا ہو جانا ہے۔ بندہ دل چ خیال کر دیں، اج دا نوجوان میرے معاشرے دا کدیو چونک چ کھڑا ہے، کدیو چرستے چ کھڑا ہے، دل چ خیال کر دے ایتھوں فلاں دی بیٹی نے گزرنا ہے، ایتھوں فلاں دی دھی نے گزرنا ہے، ایتھوں فلاں دی بہن نے گزرنا ہے، ایتھوں فلاں دی بیٹی نے گزرنا ہے۔ لوگاں دیاں تھیاں بہناں بیٹیاں کالج سکولوں پڑھ کے ہوندیاں، اج دا نوجوان رستے مل کے کھڑا ہو جاندا ہے۔ اوے پروانیاں یہ کم کرن تو پہلے سوچ لے، اج تو کسے چونک جے کسے دی بیٹی دا کسے دی بہن دا رستہ مل کے کھڑا ہے، کالے سے چونک وجہ تیری بہن دا تیری بیٹی دا رستہ مل کے کوئی دوسرا بھی کھڑا ہوئے گا۔ کیوں؟ میرے تو سندے پیر مرشد امام کائنات جناب محمد، بول یار بول، جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ شہر مسجد نبوی ہے۔ مدینے دی گل آئیے تے سنا دیاں، سنا دیاں، اچھی آنکھوں پر سبحان اللہ۔ کیڑا مدینہ؟ بابا جیاں دن مدینے کے در و دیوار اور بازار اچھے، نا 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 جنہوں مدینے نل پیارے، مدینے والے نل پیارے، دوبارہ پڑھا گدرہ گونجے مسجد حال سبحان اللہ نال۔ مدینے کے در و دیوار اور بازار اچھے، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، پھولوں کے ہیں کیا کہنے وہاں کے خار اچھے ہیں،
بڑا بڑا جملہ توجہ کرنا، اللہ اللہ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، قدم رکھے جہاں پر محبوب مدنی نے، قدم رکھے جہاں پر میرے محبوب مدنی نے، زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں، زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں۔ بڑا پیارا جملہ آ گیا، اللہ دی قسم میں نہیں ویندا پیا، تانوں سونا رب ویندا پیا۔ سمندر والےو جملہ اینڈ کراں، اینج دوویں تو چکنے دے سینے دا زور لا کے کہنے سبحان اللہ۔ بڑا پیارا جملہ، میرے آقا کے سب ساتھی اعلیٰ ہیں مگر ان میں، میرے آقا کے سب ساتھی اعلیٰ ہیں مگر ان میں سوئے ہیں، نہ بولے گا بڑا افسوس ہوئے گا، اوہ سوئے ہیں جو پہلوں میں وہ دونوں یار اچھے ہیں، سوئے ہیں جو پہلوں میں وہ دونوں یار اچھے ہیں۔ مدینے دی گل سنا رہا، شہر مدینہ مسجد نبوی کٹ کرو ہی قدرہ آن والا ایک آیا، آ کے عرض کرتا ہے محبوب میں مسلمان تے ہو گیا ماں، لیکن منو زنا دی بڑی عادت ہے، میں سونے منو برائی دیاں اجازتاں دے دیو، منو زنا دیاں اجازتاں دے دیو۔ روایت بخاری مسلم دی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ حرکت میں جائے، اے نبی پاک کو لو آ کے اجازتاں کنج دیاں منگ دے، نبی پاک کو لو آ کے سوال کنج دے کر دائے۔ آقا فرماندے نے نانا میرے صحابہ انہوں کچھ نہ کھیا جے، نبی پاک علیہ السلام فرماندے نے پروانے بہ جانا میرے کول بہ جا، نبی پاک دا پروانہ بہ جاندا ہے، اللہ اللہ۔ آقا فرماندے نے اللہ دے بندیاں دس نہ جڑا ارادہ تو کسے دی بیٹی دے بارے رکھنا ہے، کسے دی بہن دے بارے رکھنا ہے، اے ارادہ تیری ماں دے بارے کوئی کرے، تیری خالہ پھپھی دے بارے کوئی کرے، تیری بہن بیٹی دے بارے کی کرے، تو کی کرے گا؟ آندے سونے مرنو مر جاواں گا، اپنی عزت دے حرف نہیں آندے آنگا۔ عرض کردے سونے پھر میرے لی دعا کر دے ہو۔ آقا فرماندے نے اینج نبی پاک نے ہاتھ اٹھائے، کستوری نالو زیادہ خوشبودار ہاتھ، میرے نبی دے چٹے چٹے ہاتھ، میرے نبی دے گورے گورے ہاتھ، اینج آسمان وال بلند ہوئے تے آقا فرماندے نے اللہم طہر قلبہو واسن فرجہو، اللہ یہ دل نو پاک کر دے، اللہ دی شرمگاہ دی حفاظت فرما، اللہ دی نظر دی حفاظت فرما۔ صحابہ بیان کر دینے پھر ساری زندگی اساں اس نوجوان نو مدینے چ کدی اکھاں چک کے چل دے ہاں ویکھیا ہی نہیں۔ حضرت جی حیا پیدا کر رکھ وچ، اے لین دا دینی آج کسے دی بیٹی وال کسے دی بہن وال تکے گا، اے لین دا دینی کل نو تیری بہن بیٹی وال ضرور کوئی تکے گا۔ ہاں تو اڈے علاقے دے ایک شاعر گزرے نے مولانا محمد احمد محمدی رحمت اللہ علیہ، فوت ہو گئے نے، دعا کرو اللہ نے دی قبر منور فرمائے۔ انہاں اپنے ایک بیان چ گل سنائی، فرماندے نے آج تو 70 75 80 سال پیچھے چلے جاؤ نا تے لوگ ٹانگیاں تے سفر کرتے سن، ٹانگے گھوڑے چلتے سن پنڈاں چ، وہ ٹانگے گھوڑے تے سواریاں بیٹھیاں، پچھلی سیٹ تے 3 لڑکیاں باحیا پردہ دار لڑکیاں بیٹھیاں، اگلے پاس ایک نوجوان بہ گیا، انہیں ایک رکا لکھیا، کاغذ لکھیا کی کاغذ تے کہ اگلے سٹاپ تے اتر جا، اینج انہیں پچھوں دی لڑکی نو پکڑا دیتا، جنہوں پکڑایا سی انہوں نہیں سی پتا ہونے کون ہے، وچ لکھیا بھی اگلے سٹاپ تے اتر جا۔ وہ جدو لڑکی اگلے سٹاپ تے اتری انہیں انجی اشارہ کیتا بھی کماند والا جا، تے جدو کماند والے گئے اس لڑکی نے پردہ اتاریا تے وچوں دی سکی پہن نکلی۔ حضرت جی کی بنے گا ساڈا؟
اس واسطے اکھ اندر حیا پیدا کر. او کدھر گئے معاویہ صاحب آئے نہیں نے؟ اچھا نبی علیہ السلام نے میں تو انہوں نے آن تک صرف ہمیں ٹائم پر پورا کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تائیں فرمایا ہے والی اسا کا بیتوں کا نوجوانہ فضول کروں باہر نکلنا. بولو فضول کروں باہر نکلنا بغیر وجہ دے کروں باہر نہیں نکلنا. والی اسا کا بیتوں کا. تے نمبر 3 آقا فرماندے نے وب کے علا خطیتی کا. آقا فرماندے نے پروانے گناہ نہ کریں غلطی نہ کریں. اگر گناہ ہو جائے رب کو لو رو کے اپنے گناہاں دی معافی منگ لئی. جگاں دے پیر فرماندے نے اے 3 کم تو کر لے اللہ تینوں کامیابی عطا کر دیں گے. نبی پاک دے ایک اور فرمان سنا دیں میں سنانا انشاءاللہ. آئیے ذرا توجہ کی. اب کوئی گال اصلاحی بھی سنیا کرو نیری شعر و شاعری نہ سنیا کرو کوئی گال اصلاح والی نہیں سن لیا کرو. خدا را رب دا واسطہ دے کے کہاں گا سمندر والے میرے پیارے ویرا میں تیرا خیر خواہ بن کے آیا میں تیرا ہمدرد بن کے آیا. انہاں جلسیاں نو کرنا دا چسکا نہ بنایا کر. انہاں جلسیاں دیانا ہے پلہ چاڑ کے نہ اٹھ جایا کر. کچھ پلے بھی بن کے لے جایا کر. آمینہ دلال علیہ السلام نے فرمایا زبان دی گل کر رہے ہیں. آقا فرماندے نے من حافظہ ایکو کٹ کرو یار من حافظہ لسان ہو ساتر اللہ عورت ہو. آقا فرماندے نے جڑا بندہ اپنی زبان دی حفاظت کردا ہے مطلب کی ہے اپنی زبان نال غلط نہیں بولدا اپنی زبان نال کسی نو گالیاں نہیں کڑدا. جڑا بندہ اپنی زبان نال کسی نو مندا نہیں بولدا جڑا بندہ اپنی زبان نال جھوٹ نہیں بولدا جڑا بندہ اپنی زبان نال کسے دا گلہ نہیں کردا جڑا بندہ اپنی زبان نال اپنی مسجد دے امام دے خطیب دی غیبت نہیں کردا جڑا بندہ اپنی زبان نال کسے تے الزام نہیں لاندا گل سنی جڑا بندہ اپنی زبان نال کسے دے عیب بیان نہیں کردا جے چاہے مسلمان پرا وچ کوئی عیب موجود ہے لیکن اے اپنی زبان گندی نہیں کردا اپنی زبان نال اپنے مسلمان پرا دے بیان نہیں کردا. آقا فرماندے نے گل سنیا جے جگاں دے پیر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے دے وڈے وڈے گناہاں تے عیباں تے پردہ پا دیں گے. اج بھی ہے کوئی کسے دے عیب تے پردہ پان والا؟ اج کسے نو کسے دی گل لبے صحیح جب تک انہوں پورے سمندر چ پانڈدا نہیں نا انہوں سکون ہی نہیں آندا. کیوں جی کسے نو کسے دی گل لبے سے او فلاں اوتھے او کردا پھڑیا گیا اوتھے انج کردا پھڑیا تو صوفی ثناء اللہ دی لڑی چ تیرے کو گناہ نہیں ہو سکتا. حضرت بگوی صاحب یہ ہوئی گل کر رہے سن نا برا بندہ میں لبن ٹریا برا نہ لبا کوئی جد اپنے اندر چاہتی پائی تے میتھوں برا نہ کوئی. حضرت صاحب کسے دا گناہ کسے دی غلطی کسے نو عیب بیان کرن تو پہلے سوچ لویں یار اگر او دے کولو غلطی ہو سکتی تے میرے کولو بھی تے ہو سکتی. نبی پاک تشریف لے جا رہا سن نا 2 قبراں والے نو عذاب ہو رہا سی. سرکار نے فرمایا میرے یارو انہاں 2 قبراں والے نو عذاب ہو رہا سونیا گل کی ہے وجہ کی ہے؟ فرمایا انہاں وچوں ایک او بندہ ہے جدو پیشاب کردا سی پرواہ نہیں سی کردا یہ پیشاب دے چھٹے تے کپڑیاں دے ڈگ دے سن. دوسرا او بد نصیب ہے جڑا اپنے مسلمان بھرا دیاں اپنی زبان نال چگلیاں کردا سی. انہاں نو قبر چ عذاب ہو رہا ہے تے قیامت تک انج ہی عذاب ہوندا رہے گا. ٹل جا کسے دی چگلی کرن تو اپنی زبان گندی نہ کر. ہائے حضرت معاذ بن جبل انشاءاللہ میں اینڈ تے فرمائش پوری کراں گا. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کون معاذ مبلغ یمن معاذ کون معاذ نبی پاک دا مینو الحمدللہ تقریر شروع بھی کرنی آندی ہے میں صرف نعت ہی نہیں پڑھدا شعر ہی نہیں پڑھدا الحمدللہ حدیث دا طالب علم ہاں. تقریر مینو شروع بھی کرنی آندی ہے تے مکانی بھی آندی ہے اللہ دی رحمت دے نال. وہ ایک مولانا صاحب سی رائے سان صاحب وہ تقریر شروع کر لیندے سن تے انہاں نوں مکانی نہیں سی ہوندی. وہ ایک دن گیا مولانا قاری عطاء اللہ سلفی صاحب کول کہنے لگے سلفی صاحب تقریر شروع کر لینا مکانی نہیں ہوندی.
سلفی صاحب کہنے لگے یہ کیڑی گل ہے مکانی ہوئے تو پڑھیا کر آخر دعوانا میں بھی انہیں پڑھن لگا معاویہ صاحب دے آن تک آخر دعوانا ان الحمدللہ رب العالمین وہ ہن یاد کر گل سنیا جے یاد کردا رہا تے سمندر دا جلسہ آ گیا ہے انہوں ٹائم مل گیا 15 منٹ کنے منٹ بولو 15 منٹ ٹائم مل گیا وہ 15 منٹ کی ہونے سی 20 ہو گئے 25 ہو گئے ادھا گھنٹہ انہوں درمیان جے کہنا بھول گیا میں تے کہنا کی ہے وہ ادھا گھنٹہ پونا گھنٹہ کاری تاؤلہ سلفی کدی وہ دی شلوار کھچے کدی وہ دے پیر نو ہتھ لاوے کدی انہوں کوئی موبائل وکھائے کوئی مکہ وکھایا مولوی بس کر انہوں کہنا بھول گیا اینڈ تے کہنے آندھا کی چنگا جی پھر انا للہ و انا الیہ راجعون اس واسطے منو میرے استادہ تقریر شروع بھی کرنی سکھائیے تے مکانی بھی سکھائیے معاویہ صاحب آندے گئے میں ٹھک بریک لا دینی ہے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دائے پروانہ کون معاذ مبلغ یمن معاذ کون معاذ نبی دا جانثار معاذ کون معاذ نبی دا پروانہ معاذ یمن دی طرف مبلغ بن کے جا رہے ہیں آقا فرماتے ہیں معاذ اے گناہ بھی نہیں کرنا اے دے تو بھی بچنا ہے اے کم بھی نہیں کرنا چل دیاں آقا فرماتے ہیں معاذ تینوں میں ساریاں نیکیاں دی جڑ نہ دسا او کی آندے ہو 100 ہاتھ رسا سرے تے گنڈ معاذ تینوں ساریاں نیکیاں دی جڑ دسنا ساریاں نیکیاں دی ایکو گل دسنا بلا یا رسول اللہ سونے ضرور ارشاد فرماؤ میرے آقا فرماتے نے توجہ کریا جے کال کف علیکا اے او زبان ہے جی دی وجہ تو پنڈا در لڑائیاں پہ گئیاں اے زبان ہے جی دی وجہ تو پنڈا در فساد ہو گئے اے او زبان ہے جی دی وجہ تو پرا نہیں بول دا اے او زبان ہے جی دی وجہ تو باپ سکے پتر نہ نہیں بول دا اے او زبان جی دی وجہ تو پتر سکے باپ نہ نہیں بول دا آقا فرماندے نے کالا کف علیکا وہذا شار الى لسانی آقا فرماندے نے معاذ زبان دا خیال کرنا زبان نال کسے نو دکھ نہ دینا زبان نال کسے نو تکلیف نہ دینا زبان نال کسے نو تنگ نہ کرنا معاذ رضا کر دینے سونیا وَإِنَّا لَمُوَاخَذُونَ بِمَا نَتَكَلَّمُ بِهِ سونیا نکا جا ٹکڑا ہے یہ دی وجہ تو اسی کیویں سزا دیتے جاواں دے کھولی ذرا کناں دی کھڑکیاں میری سرکار نے فرمایا آقا فرماندے نے ساکلت کا امک یا معاذ وَهَلْ يَكُبُّ النَّاسَ فِي النَّارِ علماء موجود نے میں ذمہ داری نال بات کر رہے ہیں وَهَلْ يَكُبُّ النَّاسَ فِي النَّارِ عَلَى وُجُوهِهِمْ أَوْ عَلَى مَنَاخِرِهِمْ إِلَّا حَصَائِدُ أَلْسِنَتِهِمْ آقا فرماتے ہیں معاذ تینوں تیری ماں گم پائے تینوں نہیں پتا بڑے ایسے بندے ہون گے نمازاں بڑیاں پڑھتے ہون گے حج بڑے کرتے ہون گے تہجداں پڑھتے ہون گے تلاوتاں کرتے ہون گے صدقیاں تے صدقے دیندے ہون گے سخاوتاں کرتے ہون گے نیکیاں بڑیاں کرتے ہون گے لیکن زباناں دے پیڑے ہون گے زباناں دے گندے ہون گے زباناں دے برے ہون گے کوئی فائدہ نہیں ہوئے گا انہوں دی نمازاں دا کوئی فائدہ نہیں ہوئے گا انہوں دی تہجداں دا کوئی فائدہ نہیں ہوئے گا انہوں دے کسے عمل دا کل قیامت دا دن ہوئے گا اپنی گندیاں زباناں دی وجہ تو زبان دے پیڑے بولاں دی وجہ تو پٹھے کر کے جہنم دے وچ سٹ دیتے جان گے توبہ توبہ حضرت جی کی فائدہ تیری نماز دا تیری زبان تو تیرا مسلمان پڑھائی محفوظ نہیں کی فائدہ تیری تہجد دا کی فائدہ تیرے صدقیاں دا تیری زبان تو تیرا مسلمان پڑھائی نہیں بچیا وہ کیویں آندے نے تیراں دے زخم مٹ جاندے نے تلواراں دے زخم مٹ جاندے نے کسے نو زبان نال زخم لائیو مرد دم تک نہیں مٹدا اس واسطے خدا را اگر کسے نو زبان نال دکھ دیتا ہے او دے کولو معافی منگ لو زبان والا عنوان بڑا لمبا عنوان ہے ایدے تے اگر میں بیان کرتا جاواں بڑا وقت درکار ہے تواڈے مولانا صاحب پتہ نہیں کتھے رہ گئے نے ہیں آ گئے نے کتھے نے چلو جی معاویہ صاحب آ گئے نے اللہ تعالیٰ تو برکتاں عطا فرمائے میرے یار دا حکم ہے اچھی عظمت میں ایک شعر پڑھ دینا کوئی سنا دیا ہاں تھی تو کہنا سنا دے تہاڈا کیڑا زور لگدا ہے سنو پھر سناواں ہاں واہ خطیب ایشیا واہ خطیب ایشیا
جتھے لیٹے ہیں اللہ تیری قبر منور فرمائے میرے قاری صاحب پڑھیا کر دے سن اچھی عظمت ہے امی عائشہ دی سناواں تے پیسے کٹو مفتی سن دے ہیں اللہ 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 تعالیٰ تہاڈی محبت قبول فرمائے قاری صاحب پڑھیا کر دے سن اچھی عظمت ہے امی عائشہ دی ذرا پڑھنا تسی میرے نال نال امی دے پتر بولن گے انشاءاللہ کدی موقع ملیا پھر سناواں گا سیرت امی عائشہ تے چڑی لا دیاں گا اللہ دی توفیق نال بلکہ اے تہاڈے کریم میں جمعہ پڑھا رہے ہیں تاندلہ منڈی دے کول کرپالا 15 دسمبر والا جمعہ انہاں میں عنوان ہی سیرت امی عائشہ دیتا ہے انشاءاللہ اتھے میں سنانا ہے سیرت امی عائشہ کدی رب نے موقع دیتا تو انہوں بھی سناوا گا لو 2 شعر سے لو گل مکائیے قاری صاحب پڑھیا کر دے سن ذرا بولنا ہے میرے نال نال امی دے پتر بولن گے انشاءاللہ امی دے بیٹے بولن گے انشاءاللہ اچھی عظمت ہے امی نہیں بولے نہیں بولے نہیں بولے امی دا پتر ضرور بولے اچھی عظمت ہے امی عائشہ دی انہوں رب دی قسم جڑا امی دے نام تے نام بولے سمندر والیا کالی زبان ایکو کٹ رہن دے ہو یار کالی زبان والا کالے کپڑے والا کالے بوتھے والا کالے دماغ والا کالے دل والا میری ماں نو گالیاں کردہ حیا نہیں کردہ بکواس کردہ حیا نہیں کردہ بازاراں چ پٹدہ حیا نہیں کردہ تو مسجد بیٹھ کے امی دا نام لین تو بھی شرم کر جانا ہے ذرا محبت نال بولنے تے سارے بولنے تے غیرت مند بولے گا انشاءاللہ اچھی عظمت ہے امی نہیں بولے نہیں بولے سارے نہیں بولے سارے نہیں بولے اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے او سندھی کا متغرہ منورہ دی سے تے حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی ہی اللہ کا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا ذرا بولنے تسی میرے نال تسی کہہ رہے سلام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا بول یار امی عائشہ تیرا بدا وہ مولانا منظور صاحب بکول چھوٹیاں مشینہ بول دی نے ٹینک کیوں نہیں بول دی سارے بولو ذرا اونچی توجہ اللہ اللہ ہی اللہ کا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا بول یار بول امی عائشہ تیرا بدا سلام آیا اے سجا ہاتھ چک نہ ذرا بول کے کہہ امی عائشہ تیرا بدا سلام آیا سلام آیا سلام آیا آیا نا جبریل جبریل آیا آقا فرماندے نے عائشہ اے جبریل آیا ہے سونے جبریل روز آمدہ ہے آج کیڑا نوا آیا ہے میرے آقا فرماندے نے نہیں عائشہ آج جبریل آیا ہے تیرے تیرا بدا سلام لے کے آیا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ شان اہل بیت علماء اہل حدیث شعراء اہل حدیث محترم جناب سلمان ربانی صاحب نی عائشہ آج جبریل آیا ہے تیرے تیرا بدا سلام لے کے آیا ہے امی جی فرماندیاں نے سونے آج جبریل میرے تیرا بدا سلام لے کے آیا ہے تے عائشہ دا بھی جبریل نو سلام کہہ دیو ایدی ترجمانی کاری صاحب نے کی دی ذرا بولنے تسی سلام آیا جدو میں اشارہ کر رہا ہی اللہ کا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا انہوں رب دی قسم جڑا امی دے نام تے نام بولے ہی اللہ کا یا محمد پیغام آیا
امی عائشہ تے رب دا سلام آیا امی عائشہ تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگمگ جگمگ ساری دنیا تے روشن ضیا جس سے اونچی عظمت ہے امی عائشہ دی معاذ کون معاذ نبی دا پروانہ معاذ یمن دی طرف مبلغ بن کے جا رہے نے آقا فرماندے نے معاذ اے گناہ بھی نہیں کرنا اے دے تو بھی بچنا ہے اے کم بھی نہیں کرنا چل دیا آقا فرماندے نے معاذ تینوں میں ساریاں نیکیاں دی جڑ نہ دسا او کی آندے ہو سو ہاتھ رسا سرے تے گنڈ مال تینوں ساریاں نیکیاں دی جڑ دسنا ساریاں نیکیاں دی ایکو گل دسنا بلا یا رسول اللہ سونیا ضرور ارشاد فرماؤ میرے آقا فرماتے نے توجہ کرے جے کالا کفا علیکا اے او زبان ہے جی وجہ تو پنڈا در لڑائیاں پہ گئیاں اے زبان ہے جی وجہ تو پنڈا در فساد ہو گئے اے او زبان ہے جی وجہ تو پرا نل نہیں بول دا اے او زبان ہے جی وجہ تو باپ سکے پتر نہ نہیں بول دا اے او زبان ہے جی وجہ تو پتر سکے باپ نہ نہیں بول دا آقا فرماندے نے کالا کفا علیکا وہذا شار الى لسانی آقا فرماندے نے ماذا زبان دا خیال کرنا زبان نل کسے نو دکھ نہ دینا زبان نل کسے نو تکلیف نہ دینا زبان نل کسے نو تنگ نہ کرنا مادر دا کر دینے سونیا وَإِنَّا لَمُوَاخَذُونَ بِمَا نَتَكَلَّمُ بِهِ سونیا نکا جا ٹکڑا ہے یہ دی وجہ تو اسی کیویں سزا دیتے جاواں دے کھولی میرا کناں دی کھڑکیاں میری سرکار